آئے مٹھے محبوب دے باجھوں بیا جگ تے سہارا نے جگو کملی والے دا سہارے اچھے وادلہ کہہ دو سبحان اللہ مٹھے محبوب دے باجھوں بیا جگ تے سہارا نہیں مٹھے محبوب دے باجھوں بیا جگ تے سہارا نہیں مٹھے محبوب دے باجھوں بیا جگ تے سہارا نہیں مٹھے محبوب دے باجھوں بیا جگ تے سہارا نہیں یہ الفت نہیں محمد دی او مولا کو پیارا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یہ الفت نہیں محمد دی او مولا کو پیارا نہیں ہیوے زندگی ہوا سوہنی جڑی محبوب دے نامے ہیوے زندگی ہوا سوہنی جڑی محبوب دے نامے جدا ویسوں قبر دے وچ اتھے ہونا اندھارا یا رسول جدا بحثو قبر دے وچ اتھے ہونا اندھارا نہیں مٹھے محبوب دے باجوں بیوں مٹھے جد ناز تے مر کے آیا اے او سونا لج پالے جو قدم چمر میں کو آقا دے ہائی مدت تو انتظارے ایک عاشق رسول جڑا مار کے قبر دے وچ گیا ہے سامنے نورانی والی شکل آ گئی ہے آدھا ایتا ساری زندگی میرے سیرے گانداری ہے ساری زندگی میریاں تعریفاں کرینداری ہے یہ کو کئی گالی نہ کوئی تو تے جواب سوال بھی نہیں ہونا اچھے وعدہ کہہ دو سبحان اللہ اس واسطے سارے سرے کی دے سیر نے یہ بند لکھا میں تمہارے سامنے پڑھ دا پیاں جد ناز تے مر کے آیا اے او سونا غم خارے دیو قدم چمر میں کو آقا دے ہائی مدت تو انتظارے اندے نادے سیرے گاگاتے آیا جگتے عمر گزارے پچھے سائیں فرمیسی کچھ نہ کھو میرا طاہر خدمت گارے مٹھے محبوب دے باجوں بیا جگتے سہارا نہیں اسانا جو محمد دا کھیتے ہائیں ودے لیندے اسانا جو محمد دا کھیتے ہائیں ودے لیندے یہ آدم تے نور سے انہا باجوں گزارا نہیں یہ آدم تے نور سے انہا باجوں گزارا نہیں مٹھے محبوب دے باجوں بیا جگتے سہارا نے محبت پاک بجتن دی صدا ایمان ہے یارو جگو پاک نبی دی آل دی پاک نبی دی صحابہ دی محبت اچھو وعدہ کہہ دو سبحان اللہ ہاں محبت پاک بجتن دی صدا ایمان ہے یارو محبت پاک بجتن دی صدا ایمان ہے یارو اسانو کر صحابہ دے آپس دے وچ ونڈارا لے اسانو کر صحابہ دے آپس دے وچ ونڈارا لے مٹھے محبوب دے باجوں بیا جگتے سہارا